الله الذي نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل عزت و احترام ذی قدر علماء کرام معززین شہر دوستوں بزرگوں بھائیوں عزیز ساتھیوں ماہ ربیع الاول دی مناسبت نال جمعیت اشاعت التوحید و سنہ دے زیر اہتمام ضلع بھر دے اندر جتنے دینی اجتماعات دے پروگرام ترتیب دیتے گئے اج دی دینی محفل بھی اسی سلسلے دا ایک حصہ ہے مفصل مکمل اور مدلل بیان شاہ سوار میدان خطابت زیغام اسلام صاحب الفصاحت والبلاغہ جناب حضرت مولانا محمد عطا اللہ مدیالوی صاحب دامت فیوزہم العالیہ دا ہونا ہے انہاں دی تشریف آوری تو پہلے میں تھوڑی دیر واسطے چند معروضات رضائے الہی دے حصول دی خاطر پیش کرنا چاہنا وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب
دنیا دے اندر اللہ کریم نے جتنیاں بھی نعمتاں بنائیں دنیا دیاں ساریاں نعمتاں مل کے بہشت برین دی ایک نعمت دی شان دا بھی مقابلہ نہیں کر سکدیاں۔ پت جنت دے اندر اللہ کریم نے جتنیاں نعمتاں بنائیں انہاں ساریاں نعمتاں وچوں 5 نعمتاں ایسیاں کہ جنت دیاں ساریاں نعمتاں مل کے انہاں 5 نعمتاں دی شان دا مقابلہ نہیں کر سکدیاں۔ جنت دیاں اعلیٰ ترین 5 نعمتاں وچوں ایک نعمت دا ذکر خیر اے اجدا سارا سبق ہے۔ ابتدا میں اس گل تو کر رہا کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما نے بیان فرمایا ہے حضور انور صلی اللہ علیہ وسلم دی محفل آئی، فرمائیں جاء رجل الى النبی صلی اللہ علیہ وسلم، حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں حبشے دا رہن والا ایک بندہ آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت حاضر ہویا ہے۔ عرض کرن لگے حبیب کبریا صلی اللہ علیہ وسلم 3 چیزاں دے اندر توانوں سب تو زیادہ سادے دے فضیلت حاصل ہے۔ نمبر 1 شکل و صورت دے لحاظ نال ساری کائنات دے بندے بالمنین آپ صلی اللہ علیہ وسلم نہ مقابلہ نہیں کر سکتے ہیں۔ نمبر 2 رنگت دے لحاظ نال ساری دنیا دے انسان جمع تھی ونین آپ صلی اللہ علیہ وسلم نہ مقابلہ نہیں کر سکتے ہیں۔ تے نمبر 3 نبوت دے لحاظ نال آپ صلی اللہ علیہ وسلم نو سارا دے فضیلت ہے۔ کتنی قیمتی گلاں دا خلاصہ بیان کی دس اپنی گل وچ واقعی حضور صلی اللہ علیہ وسلم دے نال دے حسن و جمال والا رنگت والا نبوت والا اللہ کریم نے انسان نہ دنیا دے اندر بنایا نہ قیامت تو نہیں بناونا ہے۔ آکھن والے شاعر نے آکھا ہے فاق النبیین فی خلق و فی خلق، فاق النبیین فی خلق و فی خلق ولم یدانوہ فی علم ولا کرمی، منزہ عن شریک فی محاسنہ فجوہر الحسن فیہ غیر منقسم، فمبلغ العلم فیہ انہ بشر وانہ خیر خلق اللہ کلہم۔ باقی امت انسان تابڑے مقام دے رہ گئے ہیں، 1.25 لاکھ انبیاء کرام علیہم السلام ایک پاسے ہوئے، آپ صلی اللہ علیہ وسلم دے حسن و جمال دا تیام دے اخلاق تے کمالات نہ مقابلہ نہیں کر سکتے ہیں۔ خلاصے دے طور دے دوستو جملہ احباب اے سنے نونا جی میں خدا لا شریک مصطفیٰ بھی لا شریک صلی اللہ علیہ وسلم، فرق ہے خدا لا شریک ذات وچ، اللہ لا شریک صفات وچ، اللہ کریم لا شریک عبادت دے لے گھومن وچ، مشکل کشا ہون وچ، حاجت روا ہون وچ، داتا تے عالم الغیب ہون وچ، بردیاں یا بیڑا پار لاون وچ، کھوٹی قسمت کھرا کرن وچ اللہ کریم لا شریک ہے۔
خدا خدائی وچ لا شریک تے آمنہ دلال مصطفی وی لا شریک. صحابہ گرامی سن دے بین حبشی دی گل عرض کر لگا حبیب کبریا صلی اللہ علیہ وسلم جیریاں چیزاں دے تساں ایمان گھنے ہو انہاں چیزاں نال میں بھی ایمان گھننا وا. سبق روک چھوڑا. قرآن پاک دا انداز اے میرے سامنے تیجا پارا سورت دا نام سورت البقرہ. مالک کائنات دی لارم کتاب فرمایا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون. یہ حوالہ آیت نمبر 284. جیرا قرآن پاک آپ صلی اللہ علیہ وسلم تے نازل ہوئے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اس نال بھی ایمان گھنین تے جتنے ایماندار ہن اوہی قرآن پاک نال ایمان گھنین. کل آمن باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ. سارا دے سارا نے اللہ نال بھی ایمان آدھے اللہ کریم دے فرشتہ نال بھی ایمان گھنین اللہ کریم دی ساری کتابہ نال بھی ایمان گھنین تے اللہ دے سارے رسولہ نال بھی ایمان گھنین. حبیب کبریا صلی اللہ علیہ وسلم جیری جیری چیزاں نال تساں ایمان گھنے ہو انہاں نال میں بھی ایمان گھناواں تے جیرے جیرے نیک کمال تساں کریں دے ہو اوے نیک کمال میں بھی کراں. نماز روزہ ہے اللہ کریم طاقت دے وے تا بندہ زکاة ادا کرے اللہ کریم وسعت دے وے تا بندہ حج فرضی ادا کرے. ہر شے نال ایمان گھناواں جنہاں نال تساں ایمان گھنائے ہو تے ہر او نیک عمل کراں جڑے نیک عمل تساں کریں دے ہو. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سوال ہے کہ میں جنت دے اندر تواڈے نال ہونا یا نہیں ہونا. تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا جیڑیاں چیزاں نال میں ایمان گھنایا انہاں نال تو بھی ایمان گھنا تے جیڑے نیک عمل میں کرے نا اوے نیک عمل تو بھی کر. والذی نفسی بیدہ. تھوڑا تھوڑا ساتھی قریب آ بنو نا باقی ساتھی نو تکلیف تھی نہیں پئی تھوڑی تکلیف نہ ساتھی نو نہ تکلیف نہ ہوے تھوڑی تھوڑی تکلیف کرے سنے گا لگو. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے میں نو قسم اس اللہ دی جدے قبضے دے اندر میری جان ہے جیریاں چیزاں نال میں ایمان گھنایا تو بھی ایمان گھنا تے جیرے نیک عمل میں کرے نا وہ نیک عمل تو کر. میں نو رب العالمین دی قسم جدے قبضے میری جان ہے تو میں آمنہ دے لال دے نال ہو سے جنت تے نال آپ صلی اللہ علیہ وسلم فرمایا رنگ تیرا سیاہے حبشے دا رامن والے اللہ کریم کالے رنگ والا نو جنت دے اندر ایسی سفیدی عطا کرے سی چہرے وچ جری سفیدی 1000 سال دے پد تو نظر سی. عقیدہ دے ایمان ساڈا اے کائنات دا نظام درم برم ہو سکتا ہے آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان غلط نہیں ہو سکتا.
1000 میل چاچا نے سایا نہیں آکھا 1000 سال سیاہ رنگ والے بندے نو اللہ جری سفیدی دیونی جنت وچ 1000 سال دے پند دھن دے رمنی ہن حبشی سندا بیٹھے آپ صلی اللہ علیہ وسلم نال اے گل وی بیان کیتی ہے آپ نے فرمایا جڑا بندہ پڑھے چاہ سچے دل نال لا الہ الا اللہ او بندہ اللہ دی ذمہ داری وچ آویں دے نال آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حبشی بندہ سن جیرا بندہ ہیک واری چاکے سبحان اللہ و بحمدہ سارے دو ساتھ دور علیہ ساتھ جس بے نال ہیک واری سبحان اللہ و بحمدہ رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم اسی محفل وچ فرمایا ہیک واری سبحان اللہ و بحمدہ آکھن والے بندے دے نام اعمال وچ اللہ ہیک لاکھ تے 24,000 نیکیاں لکھوا چھوڑے دے بات منت کرے نا دوستاں دی ہیک واری اونچا چاہ کھڑے کتنی لکھاں نیکیاں لکھیاں گئی دین کیڑا سوکھ ہے جس ویلے اے گل آپ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائی حبشی دے سامنے ایک صحابی بول پین حضرت ہیک واری سبحان اللہ و بحمدہ پڑھن نال ہیک لاکھ دے 24,000 نیکیاں نام اعمال دے اندر لکھیاں گئیاں وقت سنے وچوں کوئی بندہ دہاڑے قیامت دے ہلاک نہ ہو سکسی بھئی ایک واری سبحان اللہ و بحمدہ پڑھس اتنی نیکیاں تے جیرا بندہ روزانہ بے شمار دفعہ پڑھے جاؤں دے نام اعمال دے اندر روزانہ کروڑاں نیکیاں اللہ لکھوا دیونیاں ساری بولی چاندن وقتا بندے دی بچی بچے حضور انور صلی اللہ علیہ وسلم فرمایا قیامت دے میدان وچ بندہ اتنے زیادہ نیکیاں دے انبار گھن کے آسی اگر وہ نیکیاں دے انبار کہیں پہاڑ تے رکھے گئے تو پہاڑ نوی وزنی معلوم تھی سن اب صلی اللہ علیہ وسلم اس میں فلک فرمایا وقت نیکیاں جیاں پہاڑ نوی وزنی معلوم تھی سن رب العالمین انہوں نے مقابلے دے اندر نعمتاں گھننا منیاں لیکن جس ویلے اللہ کریم دیا نعمتاں سامنے آئیاں تا سارے اعمال دی وقت نہیں رامنی صحابہ کرام حیران آپ صلی اللہ علیہ وسلم فرمایا وقت معاملہ چلنا ہے اللہ کریم دی رحمت دا اور یہ میں حبشی اللہ سبق روک چھوڑے تے درمیانی گل سنے دا صحابہ کرام دے سامنے آپ صلی اللہ علیہ وسلم بات تشریف گھنین فرماون لگے خارجانی خلیلی جبریل آنفا تھوڑی دیر پہلے جبریل فرشتہ آیا ہی میرے کول تے ہونے میں دا پیے جبریل امین آ کے میں نے پچھلی امتہ دے بندے دا حال سنا گیا آپ صلی اللہ علیہ وسلم صحابہ فرماون لگے بنی اسرائیل وچ ہیک نیک بندہ ہے جب پہاڑ دے دامن وچ 500 سال روزہ رکھا 500 سال رات نو جا کے عبادت کی دی رب العالمین نے چیچی انگلی دے برابر پہاڑ دے وچوں مٹھے پانی دا چشمہ جا کڈا تے پہاڑ دے دامن وچ رب العالمین نے انار دا درخت پیدا کر چھوڑا آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں جبریل میں نے سنا گیا افطاری دے ٹائم او بندہ چشمے دے کول ون کے پانی نال افطاری کریا
ہیگ انار دے بوٹے وچوں انار دا دانا کھا کے رات دے ٹائم اللہ دی عبادت شروع کر لیا 500 سال نہیں دے تے 500 سال راتی اسی حالت دی گزر گئیاں جس ویلے بندے دی موت دا ٹائم آیا اس عابد نے اللہ دے دربار دے اندر درخواست کی تھی اللہ میرا دل چاہتا ہے میری موت آوے تا سجدے دی حالت وچ اے بھی دوستاں امین اچا کھڑے دعا کرو اللہ پوری موت تو بچا دے گڈیاں جی فلماں چل دیاں پئیاں ایکسیڈنٹ ہویا فلماں دیکھ دے موت آ گئی ہے کلمہ نصیب نہیں تھیا ہائے نہ کوئی ریا تے نہ کوئی راسی کے رنگ تے جاری راتی سمنے غفلت دے وچ ایویں کردیں ظلم ازاری اچن چید پروانہ پوسی ادھے تھی سیا ترت تیاری غلام حیدر لٹے دوئے جہانی جیدی چھیکڑ گئی ہے ماری کتاب میرے کل موجود ہے ملتان دے نشتر میڈیکل ہاسپٹل دے ڈاکٹر نور احمد نے لکھا ہے 100 بندہ دی موت میرے سامنے واقع تھی ہے نشتر ہسپتال ڈاکٹر صاحب نے بڑے رنج و علم نال لکھا ہے 100 وچوں 97 بندے وہ ہن جنہاں نوں مردے ویلے کلمہ نصیب نہیں ہویا اور ڈاکٹر صاحب لکھا ہے دنیا مال پیسہ جائیداداں منہ دے تے لفظن اے کریں دے روح نکل گئی کلمے تو محروم گئے اس بندے دعا کی تھی اللہ موت آوے تا سجدے دی حالت کتنی چنگی موت ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں تو شرون علی ما تموتون جیری حالت بندے دی موت آئی دہاڑے قیامت دے اسی حالت نال بندے اٹھی منے سارے دادا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ جس ویلے وفات دا ٹائم آیا ہے زبان تے قرآن پاک تلاوت جاری آئی یہ آیت پڑھ دے بیان فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون آیت نمبر 82 سورت نا سورت یاسین 23 پارا کوہاڑ تو اگے ہنگوئے ایک بزرگن مولانا عبد الرب صاحب سیف العمر میں انہاں دا مہمان ہم فرماون لگے میں دبئی چونا ہم 35-40 سال میں گزارن تے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ میرے استادن فرمینن وفات دے ٹائم میں نال ہم زبان تے قرآن دی آیت جاری ہے چنگی موت ہوئی نا آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اللہ نے بندے دی دعا قبول کی دی تے اے بھی دعا منگی بندے نے اللہ جس ویلے میری موت آوے سجدے دی حالت وچ میرے جسم نو حرام نہ ہون دیویں قانون تے اے وفات تو بعد انبیاء علیہ السلام دے جسم محفوظ رہندن زمین دی مٹی کیڑا مکوڑا پیغمبر دی جسم نہیں کھا سکدا کتنے محفوظ آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والی ہے حضرت سلمہ رضی اللہ تعالیٰ بیان کرینیاں وزاد یدی علی صدر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوم ماتا فمرت بی جمعن آکلو وتوزعو فلم یذہب ریح المسک من یدی حضرت سلمہ رضی اللہ تعالیٰ فرمینیاں جیری نہار حضور صلی اللہ علیہ وسلم دی وفات ہوئی میں آپ دے سینے دے اتے ہاتھ رکھے اپنی گھر والی ہے فرمینیاں کئی جمعے گزر گئے کئی ہفتے گزر گئے اس ہاتھ نال میں کھانا بھی کھاندی رہی کھانا کھاون تو پہلے ہاتھ دھومنا سننا کھانا کھاون تو بعد ہاتھ دھومنا سننا وضو بھی کریں دی رہی
وضو دے اندر بھی حد دھوتا میں دے فرمیندیاں کھانا کھا دی رہیاں وضو کریں دی رہیاں کئی ہفتے گزرن دے باوجود آم دے سینے دے جو میں ہاتھ رکھا ہے اللہ میرے ہاتھ وچوں کستوری دی خوشبو نو ختم نہیں تھی من لیتا اس تو علاوہ انبیاء علیہ السلام واسطے دا قانون ہے اللہ انہاں دے جسم وفات تو بعد محفوظ تے معطر رکھ دے باقیاں واسطے قانون نہیں اللہ دی قدرت جرے بندے دا اللہ جسم چاہے وفات تو بعد محفوظ رکھنا چاہے اللہ قادر ہے اس بندے بھی دعا کی دی اللہ سجدے دی حالت دی موت آوے میرے جسم نو خراب نہ تھی مرنے میں قیامت تک سجدے دی حالت دی روے تاکہ دیہاڑے قیامت دے اٹھی ماں تا سجدے دی حالت نال اٹھی ماں جبریل امین آکھن لگے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اساں جس ویلے آسمانہ تے آدھے ہیں زمین تے آدھے وینے ہیں سانو اس بندے دا جسم نظر آدھے فوت شدہ پیا ہوئے سجدے دی حالت دیچ لوہے محفوظ دے اندر اساں لکھا ہویا لٹھے قیامت دا میدان امنے اس بندے نو اللہ کریم نے زندہ کر کے حاضر کرنے اپنے دربار ویچ آپ صلی اللہ علیہ وسلم فرمینے جبریل امین منو دسا گیا ہے اللہ اعلان فرمانے ادخلو عبدی الجنت برحمتی اس بندے نو کھنونیو جنت میں اللہ دی رحمت نال اس بندے نے آکھنے اللہ نہیں اللہ بل بے عملی اگر میں جنت ونجنے تھا 500 سال دے روزیاں نال 500 سال دی تہجد دی نماز نال آؤ فرمینے اللہ نے دوسری بار اعلان کرنے میرے اس بندے نو میری رحمت نال جنت گھنونیو بندے نے آکھنے نہیں اللہ لا بل بے عملی آج میں جنت ونجنے اپنے نیک مال نال اللہ تریجی بار فرمانے بندے نو میری رحمت نال جنت کھڑو بندے نے آکھنے نہیں اللہ جنت ونجنے میں اپنے 500 سال دے روزے دے 500 سال دی رات دی عبادت نال اچھا صبر فرشتو جیریاں میں اللہ کریم نے نعمتاں کی دیا نعمتاں گھناؤ آپ صلی اللہ علیہ وسلم فرمینے جبریل امین میں نے دسا کے گیا ہے ایک آنکھ والی نعمت دے مقابلے وچ 500 سال دے روزے دے 500 سال دی رات دی عبادت پوری ہوئے سی ہن دسا بندہ تیرے 500 سال دے روزے 500 سال دی رات دی عبادت ایک آنکھ والی نعمت دے مقابلے پوری ہو گئی ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمین اللہ فرمیسی خلقتو قبلم تکو شیعہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم تے بندے نو وجود کہہ لیتا ہے میں اللہ لیتے ہیں تے وجود دے اندر باقی جنیا نعمتان او بھی میں اللہ کریم نے لیتیاں خوشک پہاڑ وچوں جرا سمندر دے وچائی مٹھا پانی دا چشمہ کہیں پیدا کی دے میں اللہ دی نعمت انار سال بعد پھل لینا دے تے روزانہ افطاری دے دیم روزانہ تازہ انار تینوں کون کھویں دا ہے میں اللہ دی نعمت بعد 500 سال تک روزہ دی توفیق دیونا اے بھی میں اللہ دی نعمت 500 سال تک رات نو عبادت دی توفیق دیونا میں اللہ کریم دی نعمت ساریاں نعمت اللہ کریم نے گناونیاں آخر تے فرمانے اے تحقیق نعمت دے مقابلے وچ 500 سال دے روزے 500 سال دی رات دی عبادت پوری ہو گئی ادخلوا عبدی النار میرے بندے نو داخل کرو جہنم دی بھا وچ کن ونجو اس نو فیوخذ بالنواسی والاقدام فرشتہ پیرا وچوں چوٹی وچوں پکڑ کے کھیل کے کھڑنے جہنم وچ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں جبریل نس کیے
جس ویلے جہنم والے پاسے کھڑن لگ سن تاں چیتا جاتے آسے سے یہ ساریاں نعمتاں انہاں دے بدلے دے اندر کتنی عبادت کی دیا ہوئی انہاں دے بدلے دے شکر وچ کتنے روزے رکھے یا نہیں آخ دے مقابلے پوری تھی گئی ہر شے آپ صلی اللہ علیہ وسلم فرمینے ہون بندے نے آکھنے اللہ لا بل برحمتک ہون سمجھئیے اگر میں جنت بننے اللہ تو تیری رحمت نال بننے آپ صلی اللہ علیہ وسلم فرمینے اللہ فرمے سی فرشتے ہو اللہ جہنم والے رسے تو ہٹا چھوڑو ادخلوا عبدی الجنت برحمتی اس بندے نو داخل کرو جنت ملنا دی رحمت نال آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان سنا من لگا ہم حبشی بندے دے سامنے جرا بندہ لا الہ الا اللہ پڑھے چاہ سچے دل نال اللہ دی ذمہ داری چاہویں دے تے جرا بندہ ایک واری سبحان اللہ و بحمدہ پڑھے چاہ ایک لگتے 24,000 نیکیاں نال اللہ مالا مال کر چھڑے دے بندے سوال کی دے محفل وچوں حضرت اتنی لکھاں کروڑاں نیکیاں ارباں دے خرباں نیکیاں وقت کوئی بندہ سارے وچوں ہلاک نہ ہو سکسی رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا ساری دی ساری بندے دیاں نیکیاں دے انبار تے ڈھیر یہ پہاڑ دے رکھے ہوئے پہاڑ بھی انہاں دا بدن بردان نہ کر سکسی لیکن اللہ کریم دی نعمت دے مقابلے وچ ساریاں نیکیاں دی وقت نہیں راونی پد معاملہ ہونا ہے تو اللہ کریم دی رحمت دا اسے نو حضرت سلطان العارفین باؤ سلطان رحمت اللہ نے فرما گئے فرمین عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شانہ والے ہو عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شانہ والے ہو فضل کرے تے بخشے جامن میں برگے منہ کالے ہوں حبشی بندہ بول پیا ہے سبق یاد ہے بالکل آخر اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم اور سوال پوچھنا چاہنا جی پوچھو جنت دے اندر جڑیاں نعمتاں تساں دیکھنیاں اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم او جنت دیاں نعمتاں مینوں بھی دیکھنا نصیب ہونے کہ نہیں ہونا جنت دیاں نعمتاں سبحان اللہ اشارہ سنا من لگا سورۃ البقرہ یہ میرے سامنے پہلا پارا رب العالمین دی لارب کتاب فرمایا کلما رزقوا منہا من ثمرۃ الرزق قالوا هذا الذی رزقنا من قبل وأتوا به متشابہا یہ حوالہ سامنے ہے آیت نمبر 5 سورۃ البقرہ پہلا پارا جس ویلے اللہ دے مہمانہ دے سامنے جنت وچ فرشتے میوے دے فروٹ پیش کرے سن یہ کھاؤ آم انار میوے اللہ دے مہمانہ نے آکھنے ہاذا الذی رزقنا من قبل یہ میوے دا فروٹ دا سا دنیا دے اندر بھی کھاندے رہے ہیں انہیں آر تساں جنت دے اندر سارے سامنے پیش کر چھوڑیں اللہ دے مہمانوں نو فرشتہ جواب دیونے ہے اتو بھی متشابہا اللہ دے مہمانوں کھاؤ تو صحیح جنت دا فروٹ فرق ہے دنیا دے میوے تے فروٹ دا ذائقہ ہو رہی تے جنت دے فروٹ دا مزہ ہو رہے دوجا جملہ ایک باری ام دینار کھاؤ ہنسن فرشتے دوجی بار پت ام دینار پیش کرے سے نے کھاؤ کمال یار ہاذا الذی رزقنا من قبل اے ہونے ام تے انار کھا دے سے
باتوں سے سامنے پیش چکی دینا. فرشتہ نے آگے کھاؤ تا صحیح تو بھی متشابہا. جتنی دفعہ بھی وہ میوہ کھاندے ویسو اللہ ہر دفعہ سے کا چینج کرے دا ویسی. تیجی گل حاضر الذی رزقنا من قبل. اسائیں میوے نے کھاندے اللہ دے مہمانہ نے آکھنا ہے. کیوں کہ دنیا جو کھا دیا سے نمونہ دنیا والا کیوں ہے, ڈیزائن دنیا والا کیوں ہے. فرشتہ جواب نے من اللہ دے مہمانوں اے جنت دے میوے دا نمونہ, جنت دے میوے دا ڈیزائن دنیا والا تا ہے. جے جنت دے میوے دا ڈیزائن دنیا والا نہ ہوندا ویکھویا نہ ہوندا تانوں کھاون دا طریقہ کوئی نہ آوے. ہاں میں ہوں کراچی, ہم دوستاں کھانے تو بعد فروٹ رکھے دسترخوان تے. باقی تو خیر شیئں تا میں واقف ہوں. میں کہ ایک کیری شے اکھے اے شریف آئے کہ ایک کی بنا آئے. اچھا اے تو انہیں پتہ لگ گئے بھئی شریف ہے ان کھامنا کی میں وہ ایڈا ایڈا آئی انہیں بھی نہیں چاہیے انہیں نہیں سارا منہ چاہے کیا کرنا ہے اس نے چاک مارنا ہے پتہ نہیں کچھ. میں کہ یار پتہ تو لگے شریف ہے کھامنا کی میں کو تو پتہ جو کو نہیں. میاں لی تو ہوتا نہیں, میاں لی تو بیڑے ہے آگے خیر میں نہیں ڈٹھا بارا اصلا بیڑے ڈٹھے میاں لی دے. انہاں کا اس نو تروڑو تے وچ ہن بیج چھوٹے چھوٹے او سڑ گھتو تے نرم نرم جیرے وچ نا گودا جیاں اے کھاونا ہے. بندے نے میوہ ویکھا ہویا نہ ہوئے کھاون دا طریقہ نہیں آندا. اللہ دے مہمانوں فرشتہ جواب دیونا ہے جے میوہ تہاڈا ویکھا ہویا نہ ہوندا کھاون دا طریقہ نہ آوے. ہاں تا نمونہ دنیا والے وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ. جسمانی تے روحانی طور تے پاک بیویاں بھی ہونیاں جلدیاں واسے تے بہت وڈی اللہ دی نعمت راونا بھی جنتیاں نے جنت دے اندر ہمیشہ ہمیشہ ہے. اب آپ خیال حور و قصور و غلمان رنگ رنگست, حور و قصور و غلمان رنگ رنگست, تجلی ہائے جانان رنگ رنگست, خدا خود میزبان مائی جاس, غذا برخان مہمان رنگ رنگست. قرآن پاک دا اور انداز اللہ کریم فرمائن فیہا سرر مرفوعہ. آخری پارا اس سورۃ الغاشیہ میرے سامنے تے آیت نمبر 12 مثال دے طور میں مثال دینا. جنتی بندے دی قد 6 فٹ, پلنگ پیا ہے فضا دے اندر 40 فٹ. کوئی سیڑھی نہیں, کوئی دیوار نہیں, کوئی ستون نہیں. جی میں ہوائی جہاز فضا دے اندر معلق ہو دے ایویں پلنگ پیا سی جنت دے اندر معلق. دشمنہ نے تاڑی مار چھوڑی آنکھ لگی آمنہ دلال صلی اللہ علیہ وسلم ساری عقل کا نہیں منے دی. جنتی بندے دی قدوں بھی چھوٹی ہے, پلنگ پیا ہوئے 40-50 فٹ اچا تے جنتی بندہ پاسی کی میں پلنگ دے اتے. رب العالمین نے فرمایا میرے محبوب پریشان نہیں تھی منا, پریشان تا او تھی وے جدے سائیں کوئی نہ ہوئن. اللہ کریم کا مطلب فرمایا آیا جواب افلا ينظرون الى الابل كيف خلقت. اگر دنیا دے اندر نمونہ دیکھنا ہوئے اٹھ نوں دے گنو, مالک دی قد چھوٹی ہے اٹھ دی قد اونچی ہے. جس ویلے مالک دا دل چاہتا ہے میں سوار تھی ماں اشارہ کرے دے اٹھ تلے آویں دے, مالک سوار تھی میں دے اڑو چا تھی میں دے. جنتی اشارہ کرے سن پلنگ تلے آویں سی, جنتی بے سن پلنگ اچا ہوئے سی. جنت جنت ہے.
اور چھوٹا انداز سورت دنا سورت حمیم السجدہ 24 پر میرے سامنے اللہ کریم فرمائن والا کم فیہا ما تشتہی انفسکم والا کم فیہا ما تدعون. آیت نمبر 31. دنیا دے اندر مرضی میزبان دی چل دی ہے، مہمان دی نہیں چل دی ہے. جیری شے چاہوے سامنے رکھ دے وے میزبان دی مرضی. چاکہ منگلہ ہے سرگودھے چا دوستان کا ہر ویلے گوشت کھاندے راندے ہو، آج تک وہ سبزی کھوامنی ہے. میں کہا ٹھیک ہے، بیان تھی گیا انہا سامنے چا رکھے کریلے میں کھا نہ سکتا، باقی ہر سبزی کھا گئے نہ کریلے بڑے ہو کے مزاج یا بڑا. ان میں بھوکی ڈاڑھی لگی ہوئی ہے، اب کوئی کرے اور شے کو نہیں. میں بڑا پریشان ہے، میں ان کی کروں کچھ روٹی دے دیوار لاتے کوئی ذرا. مرضی مہمان دی نہیں چل دی، مرضی میزبان دی چل دی ہے دنیا. اللہ کریم نے فرمایا میں اللہ جنت دے اندر قانون تبدیل کر چھوڑے ہیں. میں اللہ میزبان ہوں تے تسا میرے مہمان ہو. لکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون. زبان نال جیری نعمتاں منسو او بھی حاضر کرنیاں تے جیری توڑے دل دے اندر خواہش آمنی ہے زبان نال نہ بولے سو. میں اللہ دل دے حال جاننا بھی پوریاں تھیمنیاں. کیا مطلب؟ جنت دے اندر قانون تبدیل کر چھوڑا. میں اللہ کریم دی مرضی پچھو چلنی ہے، میرے مہمانوں توڑی مرضی انگو چلنی ہے. حبشیاں کھنگ اللہ دی محبوب صلی اللہ علیہ وسلم جیریاں نعمتاں جنت دے اندر تساں ویکھنیاں او نعمتاں میں بھی دیکھ سکساں کہ نہیں. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بالکل جے کر انہاں چیزاں منوئیں جنہ تے میں ایمان گھنایا اللہ نال، اللہ دی کتاباں نال، فرشتہ نال، قیامت نال، اللہ دے رسولہ نال تے جیرے نیک کمال میں کرنا او نے کمال تین بھی کرنے شروع کر لیتے ہیں. جنت دیاں نعمتاں جیریاں میں دیکھنیاں او تینوں بھی نصیب ہونیاں تے ہو سے بھی جنت دے اندر میں آمنہ دے لال دے نال. میں عرض کرنا چاہنا ہم دنیا دی ساری نعمتاں جمع تھی بنین جنت دی ایک نعمت دی شان مقابلہ نہیں کر سکدیاں، لیکن 5 نعمتاں اللہ نے ایسیاں بنائیاں جو جنت دی ساری نعمتاں مل کے انہاں 5 نعمتاں دی شان دا مقابلہ نہیں کر سکدیاں. انہاں 5 نعمتاں وچوں ایک اعلیٰ ترین نعمت ہے آمنہ دلال دی سنگت، آمنہ دلال دی صحبت، آپ صلی اللہ علیہ وسلم دا ساتھ. جنت بہت سارا نو مل بننی ہے، خوش نصیب وہ بندہ ہے جس نو جنت دے اندر اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی سنگت دے سومن نصیب ہو گئی. پریشان نہیں ہونا حبشی. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جیریاں نعمتاں میں دیکھنیاں تے بھی میرے نال ہونا ہے او نعمتاں تے بھی ضرور دیکھنیاں. خوشی دے اندر آنکے روان لگی ہے، اتنا خوش تھی ہے، خوشی دی وجہ تو اتنا زیادہ رونا ہے، اتنا زیادہ رونا ہے. حدیث پاک بھی چاہے ہے صحابہ کرام بیان کریں دے نا ایک تا ہوں دے غم دی وجہ تو رونا، ایک خوشی دی وجہ تو رونا گیا سا تے رومن بھی اتنا زیادہ ہے کہ روندے روندے جان نکل گئی ہے. صحابہ کرام بیان کریں دے اصحاب صلی اللہ علیہ وسلم نو ڈٹھے او خوش نصیب حبشی دی میت اللہ دے ماؤں اپنے ہتھاں نال قبر دے اندر لہے دے پیان. اس تو بڑا انعام کہہ رہا ہوئے یہ تو میں تساں دوستاں دی صرف اس واسطے چند گلاں عرض کیتیاں تاکہ ساتھی جمع ہو ونجن. الحمدللہ جمع ہو گئے ہو. میں تو واقعی مقامی دوست ہاں. کل انشاءاللہ مجاہد ٹاؤن بیان کرے سو مسجد ابو حنیفہ انشاءاللہ جمعے تھے
تفصیلی بیان ہوں میں ان الفاظ دے اکتفا کرے نا حضرت بندیالوی صاحب نو اللہ شرح صدر نال تواڈے سامنے اپنے جوہر پارے پیش کرن دی توفیق عطا فرماوے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.